بسم اللہ الرحمن الرحیم فلا وربک لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. بیٹھ جا رب آنکھیں تے تھوڑا آرام بھی کر لیا کر اکھیاں دے وچوں ہنجواں دے تے کدی خالی جام بھی بھر لیا کر تے اگروں کر یار جواب دیتا اگروں کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں اس گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیا نیند رمان دا نہیں تے تک دل دیا نظران نال کدی سرکار تو ود کے کون ہنجو آپ گواہن عیاسم دلدار تو ود کے کون تیری دی زلف واللیل ہے اس سونے شہکار تو ود کے کون رب سونے دی سو کائنات اندر دلدار تو ود کے کون تے ہون گیار کامیاب ہی جڑے ایتھے نبی دے پابند ہو گئے اوتھے ہون گیار کامیاب ہی جڑے ایتھے نبی دے پابند ہو گئے میرے نبی تو بعد قیامت تائیں بوہ نبوت دیارو بند ہو گئے. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین کل کائنات سردار میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے. شامعین محترم حضرات ذی وقار علماء کرام دی کثیر تعداد الحمدللہ اپنے وقت اندر بیانات کر چکی ہے. دعا ہے اللہ تعالی علماء کرام دا بیان کرنا تہاڈا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ کے اندر قبول فرمائے.
بڑی ہی خوشی دی بات ہے کہ بڑی محبت نال دل جمی نال اور بڑے ہی احسن انداز نال بیٹھ کے قرآن و حدیث دیاں گلاں سندے پئے ہو۔ اللہ تعالیٰ کولوں دعا ہے اللہ تعالیٰ تہاڈا بیٹھنا سننا سنانا اپنے گھر اندر اللہ دے گھر دے اندر بیٹھ کے وقت دینا اللہ قبول فرمائے۔ انشاءاللہ العظیم ضرور فائدہ ہوئے گا، کیونکہ دین دی مجلس ہے، بابرکت مجلس ہے، اور پھر قرآن و حدیث کو سننا سنانا باعث اجر بھی ہے، ثواب بھی ہے اور باعث نجات بھی ہے۔ انسان دی اصلاح بھی ہو جاندی ہے اور دل تو زنگ بھی اتر جاندہ ہے اور کچھ نہ کچھ چلو انسان نو فائدہ ہو جاندہ ہے۔ میرے معزز بھائی طلع اسلامک سینٹر بھائی افتخار احمد ماشاءاللہ تشریف لے کے آئے، ویڈیو کیمرہ چل رہے۔ دعا ہے اللہ تعالیٰ میرے بھائی دے مال اندر جان اندر اس دینی کامش خدمت دے اندر اللہ پاک برکت فرمائے اور انہاں دے واسطے نجات دا ذریعہ بنائے۔ بھائی ریاض احمد ساؤنڈ سسٹم لے کے آئے، میں مشکور ہاں انہاں دا بھی، اللہ پاک جزائے خیر عطا فرمائے۔ تسی سارے بڑے مبارک باد مستحق ہو، نیک مقدس پاکیزہ مجلس اندر تشریف فرما ہو، اللہ تعالیٰ سبنا دانا قبول فرمائے۔ اچھی آمینہ۔ پریشان جی بیٹھے ہو، گھبرائے بیٹھے ہو، بھئی ماشاءاللہ پہلے بھی بڑے مولوی سن لینے تو پھر مولوی آگئے ہیں، پتہ نہیں ان کدو جان چھٹے گی۔ تے انشاءاللہ آپاں ادھا کو میں ٹائم چھاڑ دینا تے ادھا کو تو اسی میں نے دے دو، چلو جتے 2 گھنٹے کرنے سے نہ پوے گھنٹہ کر لینے، ٹھیک ہے نا، کہ گھنٹے میں ادھا کر لے گا۔ ہاں چلو انشاءاللہ العظیم تہاڈی کیفیت ویکھ لئیے میں تے موڑ تہاڈا کو تھوڑا جا ہے تے انشاءاللہ آپاں انہی کو گل کران گے انشاءاللہ العظیم۔ نبی پاک علیہ السلام دی سیرت اور آپ دی عصمت دے حوالے دے نال انشاءاللہ گل ہوئے گی تے گل بڑی اہم ہے تے بڑی قیمتی ہے تے سمجھو نو آنے جڑا تھوڑا جا جاگ کے بہے گا تے بہنا آپاں کو چند منٹ گے انشاءاللہ تے تھوڑا جا جاگ اے گوڑے شوڑے جڑے کس کے پھاڑ کے بکلا مار کے بیٹھے ہو نا، انہاں گوڑے نو چھڑو انشاءاللہ کتے نہیں جان گے توڑے نال ہی رہن گے انشاءاللہ، جنہی دیر تک اسی زندہ اس آڑے نال نے قبر چلے گئے تھے نہ نال ہی جانا ہے۔ ہر بندہ کسی نہ کسی دی گل دا احترام کر دے، شاگرد دے تے آندا میرے استاد نے گل کیتی گئی تے میں او دا احترام کردا پیا۔ بیٹا ہے تو اپنے باپ دی گل دا احترام کر دے کہ میرے باپ نے گل کیتی گئی تے میں اپنے باپ دی گل نو پالدا پیا۔ اس طرح ہی کوئی ڈاکٹر ہے کسی مریض نو مشورہ دے دے کہ بھئی تینوں ہیپاٹائٹس ہے یا تینوں شوگر دا مسئلہ ہے، تیرا بی پی ہائی ہو جاندہ ہے، لو ہو جاندہ ہے تے اے تینوں مشورہ دینا، او مریض آندہ ہے، یہ میرے ڈاکٹر دی گل ہے۔ اس طرح ہی کوئی وکیل ہے او دے سامنے کوئی مقدمہ ہے تے وہ اپنا کیس لڑ دے یا گل کرے تے او دا مقدمہ جندہ لڑ رہے اور بندہ دے میرے وکیل دی گل ہے، اے میرے جج دی گل ہے، اے میرے وزیر اعظم دی گل ہے۔ ہر بندہ کسی نہ کسی دی گل دا احترام کردا پیا ہوندا ہے، لیکن جڑی میں گل تواڈے سامنے کرنی ہے کہ دنیا دے اندر ہر ایک بندے دی ہر ایک گل دا ہر ایک بندہ احترام نہیں کرتا۔ گل پھر سنیا جے کہ دنیا اندر ہر ایک بندے دی ہر ایک گل دا ہر ایک بندہ احترام نہیں کرتا، اپنی اپنی پسند دی گل ہے۔ لیکن دنیا اندر ایک ہستی انج دی بھی ہے، دنیا اندر ایک ایسی ہستی ہے کہ جن دی ہر گل دا احترام ہر بندہ کردا ہے، ہر گل دا احترام ہر بندہ کردا ہے، بڑا بھی کردا ہے، چھوٹا بھی کردا ہے، ادنا بھی کردا ہے، اعلیٰ بھی کردا ہے، گورا بھی کردا ہے، کالا بھی کردا ہے، عربی بھی کردا ہے، اجمی بھی کردا ہے، ایرانی ہوئے، افغانی ہوئے، ترکی ہوئے، پاکستانی ہوئے، کوئی بھی ہوئے، ہر بندہ اس شخصیت دی اس ہستی دی گل دا احترام کر دے تے او دا نام نامی ہے جناب محمد۔
ذرا اونچی پڑھو ہاں درود جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. کیوں جی سانو سارے نو یہ گل نال اتفاق ہے نا کہ اسی نبی پاک دی ہر گل نو ماننے بھی ہاں تے آپ دی ہر گل نو پسند بھی کرنے. کیوں جی ہے نا ہر کلمہ گو بندے دا عقیدہ بھی ہے منہج بھی ہے موقف بھی ہے اور ایدے تے ڈٹیا بھی ہویا ہے اور ایدی ہر بندے دی خواہش بھی ہے کہ منو موت بھی آئے تے ایدے تی آئے. کیوں جی لیکن عجیب گل ہے اسی کتے نہ کتے ڈنڈی ماری رکھنے کتے نہ کتے اسی کوئی نہ کوئی اپنی پھر بھی ایتھے بھی آکے پسند دی گالی لینے ہاں. دیکھو نا مولوی صاحب نے تقریر کیتی بھی رات دی نماز پڑھیا کرو بھائی تہجد دی نماز پڑھن دے بڑے فائدے نے تے اے پڑھیا چہرے تے نور بھی آ جاندا ہے چہرے تے نور آ جاندا ہے اللہ دی رحمت ہو جاندی ہے. تہجد دی نماز پڑھیا ایک جٹ بندہ زمیندار ساڑھے رنگا بندہ بیٹھا سی انہیں لو جی مولوی صاحب گل بڑی سونی کیتی ہے پچھلی رات دی نماز پڑھ گئے تے چہرے تے نور آ جاندا ہے تے میں سویر دی نماز پڑھنی تہجد نے اٹھیا سردی دا موسم ہے جڑا چل رہے تے وضو کرن تے دل نہ کیتا بھی پہلی بار نواں نمازی بندا پیا سی وضو کرن تے دل نہ کیتا ہن کی کراں چلو مولوی صاحب تیمم بھی دسیا بھی کر لیا کرو انہیں کتے تیمم کیتا چہرے تے ہاتھ پھیریا تے نماز تو جدی نہیں چھڈی سویر ہوئی تے اپنی گھر والے نوں کہن لگیا اللہ والیے مینوں ذرا دس ہاں بھی میرے چہرے تے نور آیا ہے کہ کوئی نہیں. راتی مولوی صاحب مسئلہ کیتا سی بھی تہجد دی نماز پڑھیا چہرے تے نور آندا ہے تے میرے چہرے تے بھی نور آیا کہ نہیں. انہیں آکھیا بھی نور ہوندا کہ جے انہیں آکھیا بھی نور تو پھر نور ہوندا تو انہوں پتہ ہے تے انہیں اللہ والی آکھیا او گل سن جے تے نور کالے رنگ دا ہے تے پھر کٹاں چڑیاں پئیاں او کرے راتی انہیں تیمم کر لگا توے تے جے پٹھے دے پچھلے پاسے ہاتھ پھیر بیٹھا او یہ منہ تے پھیر لیا انہیں آکھیا بھی جے تے نور کالے رنگ دا تے پھر کٹاں چڑیاں پئیاں نے. اے گل میں تاں کیتی ہے بھی اسی کدے کدے گل ماننے ہاں اسی کدے کدے گل ماننے تے کدے کدے ساڈا دل ہمیشہ دل کرے ہمیشہ گل منو. آؤ غور کرو دو چار قرآن دی آیتاں میں تواڈے سامنے رکھاں اس تو بعد انہاں دا ترجمہ کریے ایک ادھی مثال دے کے انشاءاللہ اپنی بات نو ختم کراں گا. میری دعا ہے اللہ تعالی مینوں اور تانوں سبنا نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد درود محبت نال ذوق نال شوق نال پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. پھر میں شروع اندر نبی پاک دے نام دی محبت دے اندر نظم ترانہ پڑھدا جاواں کو سبحان اللہ. پھر آپ کو سبحان اللہ تسی بولنا ہے تے میں گل کرنی ہے کو سبحان اللہ. پھر آپ کو سبحان اللہ جا گیا کو سبحان اللہ. اللہ اللہ سب نام پیارے لگے دینے سب نام پیارے لگے دینے ہے وکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم. سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا. اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا. اللہ اللہ سب نام پیارے لگ دینے ہے وکھرا نام محمد دا. ان مالو زارے دی لوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں کس نعمت دی کوئی تھوڑ نہیں. زر مال تشایاں بھول بیندے زر مال تشایاں بھول بیندے جو برد
غلام محمد دا سب نام پیارے لگ دینے ہے بکھرا نام محمد دا محبوب نے جب اعلان کیتا صدیق نے سب قربان کیتا ہے وار کے تن دیا لیرانو وار کے تن دیا لیرانو کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے بکھرا نام محمد دا سنگ دل بھی کول جیا پیندے دل دکھ تک لیندے دل دے بیندے دل مکھ تک لیندے دل دے بیندے کافر بھی راتی لک لک کے کافر بھی راتی لک لک کے آسنن قرآن محمد دا سب نام پیارے لگ دینے ہے بکھرا نام محمد دا ایک خطرت پوری کر مولا بلوا لے اپنے گھر مولا بلوا لے اپنے گھر مولا جاوے کے آسم او منظر جاوے کے آسم او منظر جتھے آرام محمد دا سب نام پیارے لگ دینے ہے بکھرا نام محمد دا صلی اللہ علیہ وسلم توجہ کرو میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما اللہ اکبر اللہ حضرات زیوکار اللہ دا قرآن سورہ نساء تے 5واں سپارہ پڑھدا پیاں واں اللہ فرماندے نے فلا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ میرے محبوب پیغمبر مینوں قسم ہے تیرے رب دی اللہ قسم اٹھاں دے پینے میرے پیغمبر دی گل دے بارے اندر اپنے استاد دی گل دی قدر کرنا ہی میرے پیغمبر دی گل دی قدر بھی کیتا کرے اپنے ڈاکٹر دی گل دی قدر کرنا ہی میرے پیغمبر دی گل دی قدر بھی کیتا کرے اپنے جج دی تے اپنے وکیل دی گل سننا تے مننا ہی میرے پیغمبر دی گل بھی منیا کرنا ہے جس دی گل دے بارے دے اندر اللہ آسمانہ تو قسم اٹھان دے پہنے فرمایا لا یؤمنون محبوب پیغمبراں بندہ مومن نہیں ہو سکتا کیڑا بندہ ہے حتی یحکموک فیما شجر بینہم جنی دیر تک تانوں اپنے کماں دے اندر سانس بھی تصور نہ کر لینے جنی دیر تک اپنے معاملیاں دے اندر تواڈے فیصلیاں نو منن نہ لگ پینے اللہ فرماندے نے مما قضیتا پھر انہوں پوری طرح مان لینے چنگی طرح مان لینے وَيُسَلِّمُوا تَسْلِيمًا دل دی اندر تنگی نہ میرے پیغمبر دی گل نو سن کے لیانے دل دی اندر تنگ ترشی میرے پیغمبر دی گل سن کے نہیں آنی چاہی دی اللہ فرماندے
نے جیڑا بندہ میرے نبی جی تواڈی گل نو سن کے نہیں منے گا میں انہوں مومن نہیں مننا گا ہونی دیر تک کو بندہ مومن نہیں ہو سکتا جنی دیر تک اپنے سارے کمہ دی اندر میرے پیغمبر نو سالسی نہ من لبے اے قرآن پاک دا ایک مقام ہے ہن دوسرے مقام تے غور کرنے اللہ فرما دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا اللہ کو اکبر اللہ فرماتے ہیں میرے محبوب پیغمبر میں اللہ نے فیصلہ کر دیتے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ جس بندے نے گل من لئی میں اللہ دی جس بندے نے گل من لئی میرے رسول دی ہائے ہائے میرے بھائی تے میرے برابر آندیو نا یار میں جے حدیث سے عمل تے کر لیندا پھر میری برابری نہیں من دی پئی میں نبی پاک دی گل تے من لیندا پر میرا بیلی تے میرا یار نہیں مندا پیا میں نبی پاک دی گل تے من لیندا پھر میرا زمانہ نہیں مندا پیا میں نبی پاک دی گل تے من لیندا پر میرا معاشرہ نہیں مندا پیا اوے میں اگلا کے ساڑا تیرے جتے معاشرے نو میں جتے تیرے یار تے بیلی نو کیوں نہ اگلا کے جلا دیاں میں تیری جدیاں برادریاں لکھاں تے کروڑا میرے پیغمبر دی گل تو قربان کر دیاں او یار برادریاں چھڑیاں جا سکدیاں نے پر میرے پیغمبر دی گل نہیں چھڑی جا سکدی دوست چھڑے جا سکدے نے میرے پیغمبر دی گل نہیں چھڑی جا سکدی فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ اطاعت کرو میں اللہ دی گل منو میں اللہ دی گل منو میرے رسول دی مننا کی ملے گا کی اللہ والا بولیا تے بڑی پیاری گل کر گیا ہم دے سنت دس مرتنو روزی جدا ملے گا سنت دس مرتنو روزی جدا ملے گا سنت دس مرتنو روزی جدا ملے گا مدنی دی پیروی کر راضی خدا ملے گا سنت دس مرتنو روزی جدا ملے گا اور سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصا دے وچ ملن گے ستراں بنان والے سوا لکھ نبی خدا دے ود ود کے شان والے اقصا دے وچ ملن گے ستراں بنان والے پر مدنی براق والا مدنی براق والا تینو اگے کھڑا ملے گا سنت دس مرتنو روزی جدا ملے گا اللہ اکبر اللہ فرمایا گل منو میں اللہ دی تے میرے رسول دی ملے گا کی فرمایا فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ اللہ فرماتے نے جیڑا بندہ میری گل تے میرے نبی دی گل من کے دنیا تو آ جائے گا کل قیامت دا دن ہوئے گا میں ایسے بندے نو اپنے نبیاں دا ساتھ نصیب کر دیاں گا میں ایسے بندے نو اپنے نیک بندیاں دا ساتھ
تے چھڈاں او یار یار چھڈ دے نبی پاک دی گل پیچھے بیلی چھڈ دے نبی پاک دی گل پیچھے او انج دے یار کی کرنے نے جڑے تینوں مینوں نبی پاک دی گل تو ہی دور لے جانے انج دے بیلی کی کرنے نے جڑے مینوں تینوں نبی پاک دی گل تو ہی دور کر چھڈنے او انج دے دوست کی کرنے نے جڑے مینوں تینوں اللہ دی ذات تو ہی دور کر چھڈنے انج دے یار بیلیاں نو کی کرنے کل قیامت دے دن نبیاں دا ساتھ لے کل قیامت دے دن صدیقین دا ساتھ لے کل قیامت دے دن شہیداں دا ساتھ لے کل قیامت دے دن نیک لوگاں دا ساتھ لے اوے انج دے یار بیلی نبی کریم علیہ السلام دی جُتی تو گھمائے جا سکدے نے پر پیغمبر دی گل نہیں چھڈی جا سکدی اللہ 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 دے قرآن دا دوسرا مقام مکمل ہویا آؤ میں تو تیسرے مقام دے بلے لے چلاں اللہ فرماندے نے وما کان للمؤمن ولا مؤمنہ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا اللہ اللہ سورہ احزاب اللہ فرماتے ہیں وما کان ترجمہ وما کان للمؤمن ولا مومنہ اسے مومن بندے واسطے جائز ہی نہیں ہے اسے مومن عورت واسطے جائز ہی نہیں ہے اذا قضى الله ورسوله امرا جدو اللہ پیو دا رسول کسے گل دا فیصلہ کر دینا ہے کسے حکم تے آرڈر نو جاری کر دینا ہے پھر انہوں مننا بلکہ اپنی رائے دا بھی دے اندر اختیار رکھنا ہے اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ہم نہیں نبی پاک دی گل آ گئی ہے پھر کیوں یا میں اپنی گل بھی وچ کر دینا وا اللہ فرماندے نے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ جیڑا بندہ میں اللہ تے میرے رسول دی گل دی نافرمانی کرے گا فقد ضل ضلالا مبینا جتنا مرضی کلمہ بنیا پھرے جتنا مرضی دنا بنیا پھرے اتنا مرضی سمجھدار بنیا پھرے اتنا مرضی جناب اپنے آپ نمبردار بنائی پھرے اپنے آپ چودھری سداوے جا اپنے آپ کو جبی سداوے اپنے آپ پرے پچھیتیاں بیڑن والا سداوے فرمایا جڑا بندہ میں اللہ تے میرے رسول دی گل نہیں مندا گمرائی دے اندرے پرلے درجے دا جاہلے پردے درجے دے گمرائی تے جہالت اندرے میرے ویر عقلے میں کہ نبی پاک دی گل مننا ہے عقل کہتی تھی کہ مبارک ہو تجھے مسند گل اور محبت کہتی تھی کہ گوارا ہے مجھے بستر خار آگے آگے تھام کر دامن مصطفیٰ سے کہا لاکھوں عذاب دیاں ایک تیری غلامی پہ نثار سونیا محبوبہ پورا زمانہ چھڑیا جا سکدے پر تواڈی گل نہیں چھڑی جا سکدی سونیا پوری دنیا چھڑی جا سکدی ہے پر تواڈی گل نہیں چھڑی جا سکدی ڈاکٹر جھوٹے ہو سکدے نے سونیا تواڈی گل جھوٹی نہیں ہو سکدی سائنسدان جھوٹے ہو سکدے نے سونیا تواڈی گل نہیں جھوٹی ہو سکدی بڑے بڑے تاجر تے بڑے بڑے دکاناں منڈیاں والے جھوٹے ہو سکدے نے سونیا تواڈی گل نہیں جھوٹی ہو سکدی زمانے دا استاد جھوٹا ہو سکدا ہے سونیا تواڈی گل نہیں جھوٹی ہو سکدی کیوں جھوٹی نہیں ہو سکدی اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى
اللہ فرماندے نے سونیا اسی جنی دیر تک وہی نہ کریے تسی تے بول دے کوئی نہیں جے اللہ اللہ کے سونا لابے اپنی جدوں کھول دسیو رحمت موتی رول دسی ہوندہ بولنا رب دا کلام آیا کل نبیاں دا سلطان آیا اللہ اکبر اللہ قرآن پاک دی اگلی آیت غور کرنے اللہ فرما دینے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم اللہ فرماتے ہیں دنیا دلوں کو کن کھول کے گل سن لو نا نہیں اللہ دی بھی گل منو تے میرے پیغمبر دی بھی گل منو نہیں اللہ دی گل تے بھی غور کرو تے میرے نبی دی گل تے بھی غور کرو اللہ جی جیڑا نہیں منے گا انہوں سزا کیے جیڑا منے گا انہوں جزا کیے اللہ فرماتے ہیں بلا تو بطلو اعمالکم جیڑا منے گا نہیں میں زندگی دے سارے اعمال ضائع کر کے رکھ دیواں گا جنہیں مرضی نمازاں پڑھ کے آ جائیں جنہیں مرضی قرآن پڑھ کے آ جائیں جنہیں مرضی حج عمرے کر کے آ جائیں جنہیں مرضی صدقہ خیرات کر کے آ جائیں میرے پیغمبر دی گل نہیں منی تے میں کوئی مول نہیں جے پاواں گا اللہ اللہ تے جے من لواں گے کی لبے گا اللہ فرماتے نے کل کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ اللہ فرماتے نے من لو گے میرے پیغمبر دی گل میں آسماناں تے بیٹھا تہاڈا پروردگار تواڈے نال محبتاں کرن لگ جاواں گا نہیں تواڈے نال پیار کرن لگ جاواں گا اے قدر میرے پیغمبر دی گل دا اے احترام میرے پیغمبر دی گل دا من میرے پیغمبر دی گل من چھڑ دے سب افسانے کسے کہانیاں چھڑ دے لوکاں پیچھے لگنا تے میرے پیغمبر دی سنت نو چھوڑ دینا ہے ہاں میری بیوی نہیں من دی میں سنت چھڑ دیتی ہے ہاں میرا یار نہیں من دا میں سنت چھڑ دیتی ہے میرا ماں باپ نہیں من دا میں سنت چھڑ دیتی ہے اوے نا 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 سارا کچھ چھڈیا جا سکدا ہے پر میرے پیغمبر دی گل نہیں چھڈی جا سکدی اج قدر کرو میرے پیغمبر دی گل دا اج احترام کرو میرے پیغمبر دی گل دا کل قیامت دا دن ہوئے گا جنت دے اندر اللہ نبی پاک دا گوانڈ بھی دے چھڈن گے نبی پاک دا پڑوس بھی دے چھڈن گے اللہ اللہ کے آقا دیا جنہیں اپنیاں سنتا آقا دیا جنہیں اپنیاں سنتا وہ جنت ویچے آقا جی دے نال ہوئے گا تے ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا عمدہ رتبہ کمال ہوئے گا نبی جی دی سنت نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹار کر لے ہاتھ کوثر دا جام تینوں ملے پینو پلان والا آمنہ دا لال ہوئے گا اتھے پھر مول پہنا ہے نبی پاک دی گل منن دا تو میرے بھائی میں قرآن پاک دے کچھ مقام تو علیہ سامنے پڑھے نے تے اللہ کو دعا کرنے اللہ پاک سانو نبی پاک علیہ السلام دی گل نو منن دی توفیق عطا فرمائے ماننے تے سی ہیں ہر بندہ آندا میں ماننا پر اصل زبان چ یاد پیا ماننا باقی دلوں نہیں منیا جیسی تو جدن دلوں مان لیا اودن انشاءاللہ گل بن جانی ہے نبی پاک نے فرمایا ہے نا کل امتی یدخلون الجنہ میری ساری دی ساری امت جنت جائے گی اللہ من ابا سوائے اس بندے تو کہ جس بندے نے جنت دے اندر جان تو انکار ہی کر چھڑیا خود ہی نہیں جنت جانا چاہتا صحابہ نے سنیا اندا بھی کوئی بدبخت ہے جڑا جنت نہیں جانا چاہتا آپ نے فرمایا من اتانی
دخل الجنہ، جن نے میری گل من لئی جنت جائے گا، ومن عصانی فقد ابا، تے جن نے میری گل نہیں منی جنت وچ نہیں جائے گا۔ اللہ کو دعا کرنے جو کچھ سنیا سنایا اللہ عمل کی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ دعا